عام انتخابات، نواز شریف، مریم اپنی نشستاں جیت گئے۔ فضل الرحمان، جہانگیر ترین تے پرویز خٹک نوں شکست۔ سابق وزیراعظم نواز شریف نے لاہور توں قومی اسمبلی دی نشست NA 130 تے PTI دی حمایت یافتہ امیدوار یاسمین راشد نوں شکست دے دتی۔ نواز شریف نے 171,024 ووٹ حاصل کیتے، جدکہ یاسمین راشد نے 115,043 ووٹ لے کے دوسرے نمبر تے رہی۔ مسلم لیگ نون دے صدر شہباز شریف وی قومی اسمبلی دی نشست جیت گئے۔ NA 123 دے غیر حتمی اور غیر سرکاری نتیجے دے مطابق شہباز شریف 63,953 ووٹ لے کے کامیاب قرار پائے، جدکہ PTI دے حمایت یافتہ آزاد امیدوار افضال عظیم پہٹ 48,486 ووٹ لے کے دوسرے نمبر تے رہے۔ چیف آرگنائزر مسلم لیگ نون مریم نواز لاہور توں قومی تے صوبائی اسمبلی دونوں نشستاں جت گئی۔ مریم نواز نے لاہور توں قومی اسمبلی دی نشست NA 119 Lahore تے 83,855 ووٹ لتے، جدکہ آزاد امیدوار شہزاد فاروق 68,376 ووٹ لے کے دوسرے نمبر تے رہے۔ الیکشن نتائج جو وی ہون، پاکستان لئی IMF توں گفتگو اہم اے۔ بلومبرگ نے پاکستان وچ عام انتخابات تے ایشیا فرنٹیئر کیپیٹل دے فنڈ منیجر روچرڈ یسائی توں گفتگو کردے ہوئے کہیا اے کہ حکومت اکثریت توں بنے یا مخلوط، پاکستان نوں نیا بیل آؤٹ پروگرام چاہیدا اے۔ روچرڈ یسائی نے ایہہ وی کہیا اے کہ پاکستان دے بیرونی قرضاں دی صورتحال غیر یقینی، غیر مستحکم اے۔ حکومت پاکستان نوں آئندہ 6 مہینے وچ کئی ادائیگیاں کرنیاں نیں تے پاکستان نوں لمبے عرصے دا بڑا قرض پروگرام چاہیدا اے۔ بلومبرگ عہدیدار نے اپنی گفتگو وچ کہیا اے کہ پاکستان سٹاک ایکسچینج عالمی مالیاتی بحران توں بہت سستا بازار اے۔ پاکستانی بازار دا قیمت تے آمدنی تناسب کم ترین سطح تے ہے۔ حساس قیمتاں وچ سیاسی اقتصادی خدشات شامل ہون دے سبب پاکستان سٹاک ایکسچینج سستا اے۔ بلومبرگ نے مزید کہیا اے کہ پاکستان وچ شرح سود آئندہ 9 توں 12 مہینیاں وچ گھٹ ہو سکدی اے۔ کامیاب آزاد امیدوار 72 گھنٹیاں وچ نون لیگ دی حمایت دا اعلان کرن گے۔ نجی ٹی وی چینل نوں دتے گئے انٹرویو وچ سابق وزیر خزانہ تے مسلم لیگ نون دے سینئر رہنما اسحاق ڈار دا کہنا اے کہ بڑی تعداد وچ عام انتخابات وچ کامیابی سمیٹن والے امیدواراں نے ساڈے نال رابطہ کیتا اے۔ انہاں نے کہیا اے کہ وفاق تے پنجاب وچ آزاد امیدواراں لئی مسلم لیگ نون دے شمولیت دے دروازے کھلے نیں۔ آئندہ 72 گھنٹیاں دے دوران امیدواران اہم اعلان کرن گے۔ مسلم لیگ نون دے سینئر رہنما نے مزید کہیا اے کہ پاکستان مسلم لیگ نون قومی اسمبلی وچ واحد سب توں وڈی سیاسی جماعت بن کے سامنے آئے گی۔ قبل از وقت تے متعصبانہ قیاس آرائیاں توں گریز کیتا جانا چاہیدا اے، جدکہ اسی الیکشن کمیشن دے مکمل سرکاری نتائج دے منتظر ہاں۔ عوام نے اپنا فیصلہ سنا دتا، مینڈیٹ وچ ہیرا پھیری توں افراتفری مچے گی۔ شاہد خاقان عباسی، انہاں نے ٹویٹ وچ کہیا اے کہ عوام دے مینڈیٹ وچ ہیرا پھیری کرن نوں کسے دی وی کوشش دا نتیجہ عدم استحکام تے افراتفری دا باعث بنے گا۔ انہاں نے کہیا اے کہ انتخابی عمل دی گرمی گزر گئی، ایہہ ملک دے زخماں وچ مرہم رکھن دا وقت اے۔ نواز شریف، آصف زرداری، عمران خان، مولانا فضل الرحمان سمیت دیگر سیاسی قیادت نوں معمولی اختلافات توں بالاتر ہو کے ملک نوں درپیش بے پناہ چیلنجز دا مقابلہ کرن لئی مل کے کم کرنا چاہیدا اے۔ شاہد خاقان عباسی نے مزید کہیا اے کہ انہاں نے ایہہ تسلیم کرن دی ضرورت اے کہ تاریخ خود غرض سیاستداناں تے مہربان نہیں ہوندی۔